مذاکرات صرف جنگ دے خاتمے دے اتے مرکوز نیں، یورینیم دے ذخائر اتے کوئی گل نہیں ہوئی۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی آکھدے نیں، بعض معاملات اتے فاصلے گھٹ ہوئے نیں، تاہم اعتماد دی فضا ہن وی مکمل طور اتے بحال نہیں ہو سکی۔ اختلافات ہور گھٹ کرن لئی واشنگٹن دی جنگ دی دھمکیاں دا خاتمہ ضروری اے۔ عرب ٹی وی نے دعویٰ کیتا ہے، پاکستانی اہم شخصیات اج ایران دا دورہ نہیں کر رہی۔ اس توں پہلے امریکی وزیر خارجہ مارکو روبیو دا آکھنا سی، ایران نال ڈیل توں متعلق مثبت اشارے موجود نیں۔ پاکستانی حکام اج تہران دا دورہ کرن گے۔ امید ہے اس نال پیش رفت وچ مدد ملے گی۔ امریکی صدر دی ترجیح چنگا معاہدہ کرنا ہے۔ ایہہ انہاں دی ہمیشہ توں ترجیح رہی ہے۔ جے اسی کوئی چنگا معاہدہ کر لئی تے ایہہ بہت چنگا ہووے گا۔ جے معاہدہ چنگا نہ ہویا تے ہور آپشنز موجود نیں، سارے جاندے نیں اوہ آپشنز کی نیں۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی تہران وچ ایرانی ہم منصب نال 24 گھنٹے وچ دوجی ملاقات۔ ایرانی میڈیا دے مطابق خطے دی صورتحال، مذاکراتی عمل اتے مشاورت۔ محسن نقوی دی ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال وی ملاقات۔ اسی ایران دا افزودہ یورینیم حاصل کراں گے، یورینیم حاصل کرن دے بعد اوہنوں مکمل طور اتے تباہ کر دیواں گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دعویٰ، آکھیا ایران نوں جوہری ہتھیار بنان نہیں دے سکدے۔ جے ایران نے جوہری ہتھیار بنا لیا تے ایران مشرق وسطیٰ وچ جنگ چھیڑ دیوے گا۔ ٹرمپ نے ہور آکھیا، امریکہ دی ناکہ بندی 100% فعال اے، ساڈی ناکہ بندی سٹیل دی دیوار دی طرح اے، کوئی عبور نہیں کر سکدا۔ منشیات فروشی دے الزام وچ گرفتار انمول عرف پنکی دی مختلف تھاواں اتے پیشی۔ ملزماں نوں اج جوڈیشل مجسٹریٹ دی عدالت وچ پیش کیتا جائے گا۔ 13 توں زائد تھاواں وچ ریمانڈ مکمل ہون اتے پیش کیتا جائے گا۔ پولیس ملزماں دے ہور جسمانی ریمانڈ دی استدعا کرے گی۔ سینٹرل جیل دے باہر سیکیورٹی دے سخت انتظامات۔ وفاقی وزیر اطلاعات دے نال پاکستان دے دورے اتے آئے ہوئے بنگلہ دیش دے سینئر سول سروس افسران اتے مشتمل وفد دی ملاقات۔ انتظامی اصلاحات تے ادارہ جاتی استعداد کار وچ بہتری سمیت مختلف پہلوآں دا تبادلہ خیال۔ عطا تارڑ نے آکھیا، دوویں ملک تاریخی روابط تے انتظامی اور گورننس دے مشترکہ ورثے دے حامل نیں۔ دو طرفہ تعلقات وچ مثبت پیش رفت دا خیر مقدم کردیاں، انج دے روابط باہمی اعتماد تے تعمیری تعاون نوں ہور فروغ دین گے۔